علی بن پیر بناوی ذرا سوچ کے، علی بن پیر بناوی ذرا سوچ کے، علی بن پیر آپ شاو بولو حیدری، دوجہ نعرہ حیدری، تریجہ نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، بازو بلند کر کے بولو پنجواں نعرہ کوئی توضیح نہیں، ذرا لفظ ذہن وچ رکھو آگا ماتمی جی میں پیادا علی بن پیر بناوی ذرا اچھا بولو علی بن پیر بناوی ذرا جیڑا مولا علی اور سیدہ دی شادی دے اس جشن خوش نہیں ہوندہ پھر پتہ نہیں حسینی پیر کدن خوش ہوندہ ہے میرے تے سوال کرو سیدہ دا آکھنا کیا چاہنا ہے میں دوجہ مشورہ جناب دیا دینا دے حوالے کر کے پیادا علی بن پیر بناوی ذرا سوچ کے، علی بن پیر بناوی ذرا سوچ کے، بناوی ذرا سوچ کے، دل وچ غیرانوں وساوی ذرا سوچ کے۔ بسم اللہ بسم اللہ جی بسم اللہ سید اللہ تو رزق وچ اضافہ فرماوے حیدری دل وچ غیرانوں وساوی ذرا سوچ کے، دل وچ غیرانوں وساوی ذرا سوچ۔ جڑا مولا علی دا نام جدو مومن چہندے ہوندا ہاں ٹھر دے تے چہرہ کھل دے تے جدا منکر سن دے ہوندا ہاں لے ویندے تے چہرہ وی صرف ہاں نہیں لاندا وہ جل جاندا ہے او سکھے جتھے باواں اوتھے علی ہے جتھے جاواں اوتھے علی ہے جتھے ویکھا اچھا مولا علی دے نوکر ہو مولا علی دی خوشی چاہے بیٹھے ہو میں ممبر حسین تے کھڑا اور میں یقیناً تواڈے واسطے سال اس واسطے دعا کر رہا میں تسی ماحول تو بے نیاز ہو کے مولا دے جشن وچ بیٹھے ہو بس جتھے بیٹھ جاؤ داد بڑی ہو گئی چہرہ کھل جاوے میرے آن دا مقصد حل ہو جاوے انہاں کہ جتھے جائی علی ہے جتھے ویکھی علی ہے جتھے سنی علی ہے میں کہ تو تے دنیا دی گل کر دے میری بھی سن لے عرش فرش اُتے علی دا ہی راج علی بن پیر بناوی ذرا اچھا بولو نا علی بن پیر بناوی ذرا دل وچ غیرانوں وساوی ذرا اگلا مشورہ دے کے پیادا عرش فرش اُتے علی دا ہی راج عرش توجہ علی دا ہی راج ایدہ ہر غیرت مند محتاج ایدہ ہر غیرت مند محتاج پاک بطول دے سر تاج پاک بطول دے سر تاج رتبہ علی دا تو کھٹا بھی ذرا سوچ کے رتبہ علی دا تو کھٹا بھی ذرا سوچ کے خم دے لان نو بھولا بھی ذرا سوچ بسم اللہ خم دے لان نو بھولا ذرا سوچ کے خم دے اعلان نو بھلاوے ذرا سوچ انہاں کے نشیاں دی سمجھ نہیں ہوندی ہے سوندے علی علی کردے اٹھتے علی علی کردے لنگر کرن علی علی کردے مسجد چویں علی علی کردے ماتم چویں علی علی کردے جشن چویں علی علی کردے بارگاہ وچ چویں علی علی کردے منبر حسین تے کھڑا اے سیدہ دا ذکر ہے میں منبر حسین تے کھڑ کے علی دے دشمن نو پیادا ساڈے نال کیوں لڑدا ہے کیوں لڑدا ہے کیوں لڑدا ہے رتبہ علی دا سانو دسیا رسول نے یار علی علوی اگر ایس نگری چ بہ کے ایسا تک بسم اللہ جی اچھا بولنا ہے حیدری اچھا علی بن پیر بناوی ذرا دل وچ غیرانوں وساوی ذرا خم دے لان نو بھلاوی ذرا ایک ولی فقیر دی نگری نہ ہوندی تو شاید حمد شاہ جی میں 70 چھوڑ دیندا مگر ہن 70 پڑھدا تے مشورہ دے کے پیادا رتبہ علی دا سانو دسیا رسول نے رتبہ علی دا سانو دسیا رسول نے رب دی سو علی بنا عمل فضول نے رب دی سوال بنا عمل فضول نے سمجھ قرآن جنوں پڑھیا بطول نے سمجھ قرآن جنو پڑھا بطول نے اس بادشاہ نالے ونجامی ذرا سوچ کے اس بادشاہ لے ونجامی ذرا سوچ کے کمیاں دے بھوئے ہوتے جامی ذرا سوچ بسم اللہ